میرے نبی دے غلامو میں پھر رکھنا چاہنا اپنے حکمراناں نو اگر تو سچا جو قوم بستل نہ ہوے نوجوان بستل نہ ہوے پھر کرکٹاں دے چھکے تے چوکے انہاں نو اس ول جان دی بجائے لالی ووڈ تے بالی ووڈ دے بے غیرت اداکاراں دی گلاں سنان دی بجائے انہاں نو فلماں تے ڈرامیاں دے کفریا ڈائیلاگ ول راغب کرن دی بجائے اے میڈیا دی بے حیائی فحاشی کریانی نال اس نسل نو تباہ کرن دی بجائے میرے نبی دے غلامو اسا حکمراناں نو آکھنے ہاں ساڈا تعلق نبی دے غلاماں نال جوڑ دیو رسول اللہ دے نوکراں نال جوڑ دیو اے تاریخ ساڈی ایسی حسین اے جدو معاملہ نبی دی عزت دا آندا اے پھر پہلی رات دا دولا ہووے زندگی دا ارمان ہووے نئی نویں دلہن ہووے سہاگ رات ہووے تے کناں وچ آواز پوے نبی دے غلامو تیری خون دی لوڑ پے گئی اے پھر ہنجلا سوچو پچار ول جان دی بجائے جلدی نال دروازہ کھول کے میدان عمل چتر کے آکھ دائے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی بغان تمہارے لیے زمین و سما تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنی و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے اے میری تیری تاریخ دی حسین جب مصطفیٰ دے دین نوں لوڑ پیندی اے ایک ماں اپنے بچیاں نوں لے کے رسول اللہ دے دربار تُرے بار چاہندی اے اپنے بالاں نوں آندی اے لسنا وی نہیں کنڈ وی نہیں وکھانی جب کوئی دشمن حملہ آور ہوئے اپنے سینے تے تیر تلوار قربان کر کے اپنا وجود قربان کر کے دسنا اے سانو ماما نے چھکیاں چوکیاں لئی نہیں پالیا سانو لنڈے دے انگریزاں دا مزاج نہیں سکھایا بزدلی دے ترانے نہیں دتے ساڈیاں ماما نے سانو نبی دی عزت تے آبرو لئی تیار کیتا اے اے انگریز مورخ آخدا اے جد محمد عربی نے سبا صدیاں کروانیا فرمایا نکیو بچیو واپس چلے جاؤ انگریز مورخ آخدا اے چھوٹے چھوٹے بچیاں نے اپنیاں ایڑیاں چکیا ایڑیاں چک کے پتاں دے باہر کھڑے ہو کے ہاتھ بن کے آنگن کریم آوے دسے ایسا نکے تا نہیں ایسا چھوٹے تا نہیں اے سیر و تفری نہیں نہیں پہ جاوے اے شاپن سنٹر نہیں پہ جاوے اے جناب باگ کرن لئی نہیں جا رہے رشتے دارہ ہم ملن نہیں جا رہے اے نہ دے سامنے چمک دینا تلواراں میں کٹ دینا گردنا نے اور رو رو کیا دینے جان نہ جان میرے محبوبہ میں لگیا توڑنی بھیسا شہر تیرے دے ٹکڑے مدسا تیرے خودیاں دے پیر چلے سا شہر تیرے دے ٹکڑے مدسا تیرے خودیاں دے پیر چلے سا مصطفیٰ دے او مصطفیٰ دے نیاز مند نے جنہ دی اماما دیا لوریاں دا سر موجود دے نبی دے غلامو خالد بن ولید نو آئیڈیل بناو گے بچ جاؤ گے انجلا نو آئیڈیل بناو گے بچ جاؤ گے عثمان نو علی نو آئیڈیل بناو گے بچ جاؤ گے آو سامنے رکھو محمد عربی دے غلامہ دا کردار جنہ ایو کو جا کھلائے چھڑے وجودوں میں رزق ہوئے کاروبار ہوئے ملک ہوئے معیشت ہوئے اے ساڈا سب کچھ آمنا دلال تو ہر لمحے ہر ساتھ قربان قادیان دا کتا دشمن دین جرمنی دا پاسپورٹ دے کے گمراہ کرے تیری میری نسل نو یورپ دا ویزا دے کے گمراہ کرے تیری میری نسل نو تے گمراہ کون ہوندا اے ایہو جے سکول اف تھاٹ تو نکلے ہوئے لوگ جڑے اندے نے جناب چھڈو پرے دین اچ تے لڑائی اے دین اچ تے فساد اے چودھری اعتداد احسن نو صورت کوثر نہ آوے تے شیعہ سنی وہابی دیوبندیاں دا قصور اے
عبدالرحمن ملک نو ترائے واری ترائی دے باوجود سورہ اخلاص نہ آوے تے دیوبندی سنی وہابی شیعہ دا قصور ہے. بولتے صحیح جاگ دیو. اگر ڈڈو چودھری ترائے واری ترائی دے باوجود نہ کل سناوے نہ درود سناوے نہ کلمہ, شیعہ سنی وہابی دیوبندی دا قصور ہے. ناراضتے نہیں ہو کیونکہ ماما ایہو جے بچے ادو جمدیاں نے جدو خطاواں کر بمن. جاگ دیو کہ نہیں؟ ہاں توجہ ہے نا کہ میاں شہباز شریف سیانا نکلے انہوں کو لو اللہ نہیں آئی انہیں دی پڑھ کے مکا دیتی. جاگ دیو کہ نہیں؟ جڑا پیتا پیپا نو نہ منہ تلے کرے نبی دا نوکر بول سکدا ہے بول سکدا ہے. اور جدو ایہو جے لوگ ماحول چوامن گئے پھر رانا ثناء اللہ بھونکے گا نواز شریف دا استقبال حج عمرہ تو زیادہ. پھر فیصل پاڈا جو کمینہ بھونکے گا اللہ تو بعد سب تو بڑی شخصیت عمران خان. پھر پرویز رشید ورگا کمینہ بھونکے گا مدارس جالت دیا فیکٹریاں. پھر غلیظ گھٹیا تربیت پاون والا ڈبو چودھری بھونکے گا. ایک کدو کون دے جدو ماما کرن خطاواں پھر انج دیاں جمن بلاواں.